وفاقی حکومت بوکھلاہٹ دا شکار۔ عمران خان دے اسمبلی وچ واپس آن دے خوف توں 35 ممبران قومی اسمبلی دے مزید استعفے منظور۔ سپیکر قومی اسمبلی نے استعفے منظور کر کے الیکشن کمیشن نوں بھجوا دتے۔ تفصیلات دے مطابق گزشتہ شب سپیکر قومی اسمبلی نے تحریک انصاف دے 35 مزید ارکان اسمبلی جنید اکبر، عثمان ترکئی، مجاہد علی، ارباب عامر، عندلیب عباس، ملیکہ بخاری، حیدر علی خان، سلیم رحمان، صاحبزادہ صبغت اللہ، محبوب شاہ، محمد بشیر، شیر علی، شاہد احمد، گل داد، ساجد خان، محمد اقبال، حیدر علی خان، سلیم رحمان، خسرو بختیار، اسما قدیر وغیرہ دے استعفے قبول کر لتے۔ ملک نوں معاشی بحران توں کڈھن لئی حکومت دا I am F دیاں سخت شرائط منن دا ارادہ۔ تفصیلات دے مطابق حکومت نے I am F دی سخت شرائط منن دی منظوری دین توں بعد I am F دے وفد نوں پاکستان آن دی دعوت۔ ذرائع دے مطابق باقاعدہ منظوری توں بعد پاکستان نے سیکرٹری فنانس دے ذریعے تحریری طور تے I am F نوں پاکستان آن دی دعوت دتی کہ آئندہ ہفتے اپنا جائزہ مشن پاکستان بھجواؤ تاکہ 7 ارب ڈالر دے توسیعی فنڈ دی سہولت لئی پیدا ڈیڈ لاک ختم کیتا جائے۔ ذرائع دے مطابق حکومت اس نتیجے تے پہنچ چکی ہے کہ I am F دے پروگرام نوں بحال کیتے بغیر کوئی دوجا آپشن موجود نہیں۔ سابق وزیر اعظم پاکستان نواز شریف دا لندن وچ میڈیا نمائندگان نال گل بات کردیاں کہنا سی کہ پاکستان دے مسائل دا حل صرف مسلم لیگ ن ہے۔ نواز شریف دا کہنا سی کہ پاکستان نوں تمام مسائل نکالن تک چین نال نہیں بیٹھاں گے۔ نواز شریف دا مزید کہنا سی کہ میرے 4 سال دا عمران خان دے 4 سال نال موازنہ کیتا جاوے، جد اسی حکومت وچ آئے ملک دا کی حال سی؟ ملک وچ 20 گھنٹے دی لوڈ شیڈنگ، گیس، آٹا، چینی غائب، دہشت گردی اپنی انتہا تے سی۔ ملک وچ بیرونی سرمایہ تے دور، ملکی سرمایہ وی باہر نس رہیا سی۔ پاکستان دی بے شمار ٹیکسٹائل ملز بنگلہ دیش جا چکیاں سن۔ بجلی دی وجہ توں ملز بند ہو چکیاں سن اور مہنگائی تے بے روزگاری دا طوفان برپا سی۔ الحمدللہ اسی حکومت وچ آئے تے نہ صرف دہشت گردی دا خاتمہ کیتا، بجلی دی لوڈ شیڈنگ دا خاتمہ کیتا، بلکہ ملک نوں اک نئی ترقی دے راہ تے گامزن کیتا۔ ملک وچ موٹرویز دا جال وچھایا، سی پیک منصوبے نوں تکمیل تے قریب لے گئے، لوکاں نوں باعزت روزگار دتا۔ ملک ایشیا وچ سب توں زیادہ ترقی کرن والا ملک بن گیا، لیکن عمران خان نے آ کے حکومت وچ ملک دا بیڑا غرق کر دتا۔ سی پیک ختم، سعودی عرب، ترکی، یو اے ای، چائنا، امریکہ سب نال تعلقات خراب کیتے۔ دہشت گردی دوبارہ پاکستان وچ عمران دے دور وچ آئی۔ ملک پاکستان نے جتنے قرضے 70 سال وچ لئے، عمران نے 4 سال وچ اس توں زیادہ قرضے لے کے ملک دا بیڑا غرق کر دتا۔ اتنے قرضے لین دے باوجود پاکستان وچ اک وی وڈا منصوبہ شروع نہیں ہویا تے فیر ایہہ پیسے کتھے چلے گئے؟ نواز شریف دا مزید کہنا سی کہ عمران خان دی حکومت ختم نہ ہوندی تے ملک اس وقت تک تباہ ہو چکیا ہوندا۔ موجودہ حکومت نے اپنی سیاسی ساکھ دی وی پرواہ نہ کردیاں ہویاں ملک دی وسیع مفاد وچ سخت فیصلے کیتے، جس دا مسلم لیگ ن نوں نقصان ہویا۔ ملک دا نقصان پارٹی دے نقصان توں بہت اگے وے۔ ملک نوں موجودہ بحران چوں کڈھن واسطے سخت فیصلے ضروری نیں۔ انشاءاللہ مسلم لیگ اتحادی جماعتاں نال رل کے جلد ملک نوں معاشی بحران توں باہر لے آوے گی۔ روس اور پاکستان دا سستے تیل تے گیس دی خریداری واسطے مارچ تک تجارتی ڈھانچہ بنان دا فیصلہ، مشترکہ اعلامیہ جاری۔ تفصیلات دے مطابق روس اور پاکستان دے درمیان ہون والے بین الاقوامی اجلاس دا مشترکہ اعلامیہ سامنے آ گیا۔ اجلاس دے وچ دونوں ملکاں دے حکومتی وفد نے فیصلہ کیتا ہے کہ مارچ تک تیل تے گیس دی خریداری واسطے جامع لائحہ عمل تیار کیتا جائے گا۔ فریقین دا اقتصادی شعبہ وچ مزید تعاون نوں مزید فروغ دین دے اتفاق، جدکہ تجارت، سرمایہ کاری، مواصلات، بینکنگ، توانائی، کسٹم، زراعت، I T تے سائنس تے ٹیکنالوجی دے شعبے وچ وی مزید تعاون تے اتفاق کیتا گیا۔ بلاول بھٹو زرداری the world economic forum نال خطاب کردیاں کہنا سی کہ پاکستان گلوبل وارمنگ نال دنیا وچ سب توں زیادہ متاثر ہویا ہے۔ بلاول بھٹو زرداری دا مزید کہنا سی کہ آؤن آلیاں وقتاں وچ گلوبل وارمنگ دنیا نوں مزید متاثر کر سکدی ہے۔ ملک پاکستان وچ حالیہ آؤن آلیاں بارشاں تے تباہ کن سیلاب گلوبل وارمنگ دا ہی نتیجہ ہے، جس دی وجہ توں ملک پاکستان شدید خوراک دی کمی دا شکار ہو گیا ہے۔ 40 توں 50% فصلاں سیلاب دی وجہ توں تباہ ہو گئیاں نیں۔ بلاول بھٹو نے عالمی برادری نوں باور کرایا ہے کہ اس تباہی دا مقابلہ کوئی اکیلا ملک نہیں کر سکدا۔ ساری دنیا نوں اس مسئلے دا مل جل کے حل کڈھنا چاہیدا ہے۔ اس توں علاوہ بلاول بھٹو دا کہنا سی کہ روس یوکرائن دی جنگ نے وی پوری دنیا نوں متاثر کیتا ہے۔ جنگ دی وجہ توں پوری دنیا وچ تیل دی قیمت زیادہ ہو گئی، جس دی وجہ نال مہنگائی دا طوفان برپا ہو گیا۔ پی ایس ایل دے اٹھویں ایڈیشن دا اعلان ہو گیا۔ چیئرمین پی سی بی نجم سیٹھی نے لاہور وچ پریس کانفرنس کردیاں کہنا سی کہ پی ایس ایل 8 دی افتتاحی تقریب ملتان وچ منعقد کیتی جائے گی۔ پی ایس ایل دی افتتاحی تقریب وچ ویمن کرکٹ میچ دا انعقاد کیتا جائے گا، جس وچ غیر ملکی کھلاڑی وی شامل ہون گے۔